هم وغم سينجلي بعلي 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 لهما كن لوليك الحجة ابن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذا الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا وذليلا وعيناه حتى تسكنه وزكاته وتمتعه فيها طويلا يا مولتي يا فاطمة الحسين يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام اكشف كربي بحق أخيك الحسين عليه السلام ألا بذكر الله لتطمئن القلوب رب إني مغلوب فانتصر بحق سيدات النساء العالمين يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة القائم على محمد بلندر صلوات صلوات پڑھنا عظیم عبادت مل کے باواز بلند صلوات عید والے حضرات تھوڑی جی سامنے آ جاؤ تو چلو بہتر ہی تھوڑے نہیں باواز بلند صلوات دعائے مالک کائنات مقدس عظیم مقام ٹٹورے قبول فرمائے وارث ممکنات امام دور نزدیک تو چل کے آئے قدم قدم تڑ میرے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے وارث کائنات بانیان خرچ خرجات لنگر نظر نیاز قبول فرمائے وارث کائنات ہمیشہ ذکر نسلیں جاری ساری فرمانا رزق اضافہ فرمانا پریشانیاں مصیبت مالک دور فرمانا مالک مشن قائم رکھن کی ضرورت و طاقت عطا فرمانا پہلی اور آخری دعا وارث دنیا میں وارث مانگو زندگی گزار رہے مالک پردے والے وارث دا جلدی ظہور فرمانا ہر ممبر تے عبادتاً امام دا فرمان پڑھ درہنا جس امام دی سریعت ہیں ساڑھے تے واجب ہے اس امام دے ظہور دی دعا مانگنا جس امام دی سریعت ہیں ساڑھے تے واجب ہے اس امام دے ظہور دی دعا مانگنا مولا فرمانا جڑا بندہ میں حجت خدا دے ظہور دی دعا واجب نماز اچھ مانگ گئے پریشان ہو گئے نماز پڑھی کرو مالک نے سانو تو نہیں عبادت واسطے خلق کیتا مالک فرما رہے ہیں کہ جڑا بندہ میں حجت خدا دے ظہور دی دعا واجب نماز اچھ مانگ دے امام فرمایا اگر میرے ظہور تو پہلے دنیا تو چلا گیا جب میں حجت خدا دا ظہور ہو سی میں اس دی قبر تے آکے جگا کے اکساں زیارت کر میں تیرے امام آگئی ہوں مالک اس امام دا جلدی ظہور فرما لے امام دا ظہور ہوئے آکے بغیرت مسلمان کل پوچھے کڑے جرمے چھتیاں شہریں چھ میریاں دادیاں پھر آئیں گے مالک تڑی عبادت قبول فرماوے کافی ہزار گناہ بہتر پڑھنا لے میرے بعد تشریف فرمائیں مختصر دی حاضری شام تک مجلس ہے دیات دی مولے کوشش ہے بھی مغرب تو پہلے مجلس دیکھتے تام ہو جاوے مقصد ہے حاضری زندان چاچاؤ ملے جن دی چھت کوئی نہیں مالک تو عبادت قبول فرماوے زندان او ملے جن دی چھت کوئی نہیں کمزور عمارت ہے عبادت خانہ ایک نبی دے دور دا جڑا بطول زادی نو چاچا زندان دیتے تاریخاں اٹھا کے ویکھو کھن رات عمارت بن چکی اس دے وچ بچھواں دا گھر بنیا سپاں دا گھر بنیا ہویا چاچا جان کے غربت بطول زادیاں دی
جان کے بغیرت مسلمانہ تو میرے علی پاس توجہ جان کے بغیرت مسلمانہ اس زندان اچ بطول زادیاں نے بھائیان قید کیتا نہیں اس سازش تے قید کیتا گیا جو ویسن تے جیندیاں واپس ولسن تے ناندے جنازے آسن مالک تیری عبادت قبول فرماوے مالک تیری پرس قبول فرماوے اور جوانوں بزرگوں نہیں پہچانے تا نانے دی امت نہیں پہچانے تا کلمہ گو انہیں بطول زادیاں نے اس زندان اچ قید کیتا نا انہوں 18 پیراواں دی بہن عرش دے وسدیں دی دھی دا جنازہ بھائی جان عرش دے وسدیں دی دھی دا قدم آیا نا اس زندان اچ حشرات تو لارج ایک دوجی الپا سے ویک کیا دن ہون اے زندان چھوڑ دیو کیوں عرش دے وسدیں دی یہاں آ گئی ہیں مالک تیری عبادت قبول فرماوے مالک تیری پرس قبول فرماوے ایک دوجی الوے کیا دن ہون اے زندان چھوڑ دیو جو عرش دے وسدیں دی یہاں اس زندان دے چاہ گئی ہیں جوانوں بزرگوں ذاکر مولو تو سن جو سو بطول زادیاں زندان شام میں امن گزارن سیدہ ممبر تے کھلوتا ہاتھ بند کے پچھ دائیوں کو جان امن انہوں نے جی میں بطول دیئے دیئے تنوں ہاں گزارے مالک تیری عبادت قبول فرماوے کسے ذاکر مولوی دوین نہیں تڑت میرے 12ویں امام دوینے کہ میرا سلام ہوئے کربلا دیئے انہاں دادیاں تے جنہاں دے چہرے دے رنگ موسم دے اثرات بدل گئے مالک عبادت قبول فرماوے گرمی اور سرد دی وجہ نال چہرے دا رنگ ہیک نہیں رہ گیا اور جوانوں بزرگوں تاریخوں اٹھا کے ویکھو دانیال پیغمبر 20 سال وطن تو دور رہی 20 سال دے بعد جنہیں وطن تے واپس ولیا گھر دے نوکر پہچان لیا کہ دانیال پیغمبر ہیں 1 سال رہی ہیں نوہ تے دیاں لی دیاں زندان شامچ اعتراض کرندن جو شیعہ روندن بھائی جان اعتراض کر لونا سکھ ہے جوانوں بزرگوں 1 سال رہی ہیں نوہ تے دیاں لی دیاں زندان شامچ سال دے بعد بھائی جان اجڑ کے وطن تے ولیے سکا برا محمد حنفیہ سید سجاد دے موٹے تے اترا کیا دن سجاد ان بیبیاں جو میں نے پہچان کے دسا میری بہن زینب کہڑی ہے مالک تیری عبادت قبول فرماوے مالک تیری پرس قبول فرماوے جوانوں بزرگوں سال دیاں قیدہ نبھائیاں نوہ تے دھیاں لی دیاں 84 یتیم بچیں چنو 120 سیدادیاں 12 53 معاملان دا پور 3 معاملان دی مہار مالک توری آئے قبول فرمائے سونی آئے کیتے نا لوٹ ملی نا علی زان العابدین فرمایا کہ میری شرط ہے کہ 3 معامل دے اس بغیرت پوری رہائی نہ پڑ دا اس بغیرت دے سجاد وطن تو 53 لے کے ٹوریو 3 معامل کیوں مانگنا ہے رات ود گئی تے رو کے آدھانوں کو تحرام زیادہ کے دسان 50 شام دے بازار کھا گئے مالک تیری عبادت قبول فرماوے مالک تیری پرس قبول فرماوے جوانوں بزرگوں بلکہ جملہ چھوڑا نہ سونے جی عبادت ہوندی پئی ہے جس ٹائم رہائی ہوئی ہے نا کتاب اللہ لکھتا ہے 7 ایسے مقام ہیں جتے حسین دے پتر نے موت دی دعا مانگی 7 ایسے مقام جتے حسین دے پتر نے موت دی دعا مانگی تو جس ٹائم رہائی ہوئی ہے نا ایک مقام ہوئے جتے جس ٹائم رہائی ہوئی ہے نا حسین دے پتر نے چاچا موت دی دعا مانگی ہے 2 شہزادیاں دی رسیاں کھولن تے علی زین العابدین موت دی دعا مانگی مالک تیری زندگی دراز فرماوے 2 شہزادیاں جان دیو کیڑیاں شہزادیاں جنہاں نے گھراں تے علمین اس شہنشاہ دیاں دیاں جندے آسرے تے نٹورن والیاں چپ کر کے مدینے چٹور پئیاں مالک تیری عبادت قبول فرماوے رسیاں کھولن تے روند بھی بیٹھن تے رو کیا دن میرا اللہ اج میں سجاد نو موت دے دیتا بہترے علی دی فرمایا مامری سجاد کربلا بابا تیرا ضربت نال گٹھا تو موت نہیں منگی اسگر باہمیں چھوٹا ہی ایک نے 3 دفعہ گٹھا تو موت نہیں منگی قاسم براد ٹکڑے خیمے چاہیں تو موت نہیں منگی
لائک ہتھاں چ نالائک زیور پا کے میں شام آئیاں تو موت نہیں منگی ہوڑ بین معصومہ دا جنازہ بدے ہوئے ہتھاں تے توں چاہیا تے موت نہیں منگی ہوڑ رہی آئی دے ٹائم ہر کوئی خوش ہوندے کہتا رہے آؤ میں تو لوگ خوش ہوندے ہوڑ رہی آئی دے ٹائم کیڑی قیامت آ گئی جو موت بھی منگنا ہے رت رو کے آدھے نہ موت نہ منگا تکے کراں پیو دنا عباس ہوئے دیاں قائد ہوئے مالک تیری زندگی دراز فرماوے مالک تیرے پرس قبول فرماوے جوانوں ماتمیوں 84 یتیم بچیں چو 9 120 سیدادیاں جو چاچا 12 53 معاملیں چو 3 معامل 23 سالان دے جوانوں بدرگوں انجی آکھاں جے 24 سالان چو بڑھڑا ہو کے چاچا گھاری چو زندان چو بہر نکلا مالک تیری عبادت قبول فرماوے بی بی آدھی سجاد کوئی ہو جرہ کوئی نہیں جڑا میرے بیرامان دی قبران دو ویندو ہوئے سجاد میرا دل ایک تو میں بھراد اچھے لم کربلا کرا سونی آئے کی تینے مالک زندگی دراز فرماوے چیلم ہوندہ ہے بھائی جان 40 دن بعد جڑا چیلم میں کھلوتا دسینا 100 سال دے بعد ہویا مالک تیری عبادت قبول فرماوے بے بیدے سجاد کوئی جو راہ کوئی نہیں جڑا میرے بھراؤں دی قبران دو ویندوں ہوئے ایک تو میرے دل میں بھراد اچھے علم کربلا کراں دوجہ اکھی نال ویکھ لواں سونے پتر قبر دی جاگیرے چھ میرے بھرا کے دے سونے وسدے پائے ہیں مالک زندگی دراز فرماوے جوانوں بزرگوں بے بیدے سجاد یارہ محرم نو جدہ میں دھوپتے ویکھ کے ٹوری ہیں نا میں نے انج لگ دے اجے میرے بھراؤں دی لاشاں دھوپتے پہیاں سجاد ایک تو میں برادہ چلم کربلا کرا سجاد جو اکھی نال ویکھ لواں سونے پتر علی اکبر دی جاگیرے چھ میرے بھرا کے دے سونے وسدے پائے مالک زندگی دراز فرماوے بی بی دے سجاد بھینہ دیاں قبریں رون دیاں جے کھرومن دے ویتا سجاد مختصار لٹیا تے اجڑے کافلہ اس علاقے لیوں کربلا تو روانہ ہویا 2 میل چاچا منزل کربلا باقی علی دیدی فرمایا سجاد قافلہ روک میری منزل آ گئی ہے مالک تیری آئے قبول فرماوے مٹیاں تو بہ کے رومن دی بڑی قیمت رومن دا بڑا عجر ہے امام اعظم جو 2 میل منزل کربلا باقی کیڑی تو منزل 18 براہمہ دی بہن ماں ملچ بول کیا دی سجاد نہ آپ رو نہ میں روا یاد رکھیں آج دے بعد میں اجڑی دی ہوا منزل ہے جتے تیرے پیو دے رومن آلے تیرے پیو دے عزدار ہوئے مالک زندگی دراز فرماوے امام اعظم تھے کون پیا روندہ بی بی دے امام میں جاننا ہے اور سامنے ویک جڑا کھیت دے بندے تے روندے بیٹھے نا اپنے دکھاں تکلیفاں نہیں تیرے پیو مظلوم دے دکھاں نہ بیٹھے روندہ سجاد تے تیرے پیو دے رومن آلے میں زینب نو بہت چنگے لگ دینا سجاد جعفر اس مومن دنا ہے ماما بی بی دے سامنے مانج اس دی منت کرنی پوینا ایک دفعہ اس نے میرے محمل دے قریب لایا سجاد تیرے پیو دے رونا لے میں زینب دے بہت چنگے لگ دے مالک زندگی دراز فرماوے مالک تیرے پرس قبول فرماوے جوانوں بزرگوں امام زمانہ سجاد ٹردے اس مومن دے کول آئے حالت کری بھائی جان زمین دے بنت بیٹھو ہے بیلچے دا سیرہ ہیکے زمین دوجہ صورت اس طریقے دا راہ رکھی بیٹھے ہاتھوں تے متھا ہزاروں قطار بیٹھے روندہ 3 معاملت پیس نہ نگاہ وین کر کے آدھا میرا اللہ مسافر تو وطنہ تے ولے بیندن او میرا اللہ میں قدہ سڑزاں بطول دیا شام دیا قیدہ نبھا کے نالت روزت ول گئیاں مالک زندگی دراز فرماوے مومن دا وین کرنا علی زین العابدین کھولا کھتے رونا اللہ میرا سلام مالک ہے قبول فرماوے چاچا جعفر سر چایا زخمی تے نورانی چہرے تے پیس نگاہ زخمی نورانی چہرے تے پیس نگاہ بے ساختہ مونچ نکلس چٹی داڑی اللہ بڑھڑا میرا سلام ہوئی سجادہ دن بھل گئی ہے بڑھڑا نہیں میں بیمارا آباد رہو مالک ہے قبول فرماوے مومنہ دا بیماریں تا علاج کرا سجادہ دن کتھوں کرا حکیم کوئی نہیں
مومنہ دے چہرے تیرے تے شرافت گلاں تیریاں صداقت عام میں کسے نو نہیں دسدا آدھا سامنے ویکھ جڑا جنگل ہے لوگاں نو پتہ کوئی نہیں جنگل نہیں آج کل محلہ بنے ہویا مالک عبادت قبول فرماوے آدھن جنگل نہیں آج کل محلہ بنے ہویا اتھے او ستے ہوئے جڑا لا علاج مرزان دا علاج جڑا نبیان دا علاج سجاؤ تیرات ودیے اچھا رت روکے آدن ہر لا علاج مرز دا علاج کربلا امام آدن دنیا دا واحد میں مریض آؤں جندہ علاج کربلا کوئی نہیں سید آدن میں کربلا وجن ہے میری مرزا اور ودو سینا مومنہ دیکھے تیری بیماری دا نام سجاد فرمائدن غیرت مالک ہے قبول فرماوے مومنہ دیکھے تو لگی ہے سیدہ دے بزاراں درباراں چو لگی ہے مومنہ دے نہیں سمجھ آئی وضاحت کاری ماما دن سن میری پہلی بیماری میری ماں دا بھرکا 80,000 بدماشیں چلکھا دوجی بیماری دا محرم دیگر دا ٹائم میرے دامن نو چھکی آئی ہے آدم میں مڑ کے وکیا میری بھیڑا دی آئی سجاد اٹھ وصلہ پیو دا قاتل میرا دا جلوٹی میں دا امام آدم تو کن بیٹھا رون بھائی جان تقید دا اور ڈر دا زمانہ مومن نہیں ڈر گی آدم میرا ذاتی نقصان ہویا سید آدم دسا ہو سکتا ہے تیرا میرا نقصان ہے کوئے مالک عبادت قبول فرمائے مومن آدم اپنے ذاتی نقصان ہویا سجاد بھائی جان علی جان العابدین مومن دے موڑے دے رکھیا اچھا رت رو کیا دینا چھپا لینا جنگل جرنا دیا بھیڑا دواز مالک پر سے قبول فرماوے مالک تر عبادت قبول فرماوے مومنہ دے واسطہ اوکا دیتا ہی بھائی میرے کول مدسینا میرا مرشد آئی جندنا حسینہ آدھے سامنے جنگل پترہ برامان دنان ماریا گیا یارا محرم آئی بغیرت مسلمان او دیا بہنا دے دیا قید کر کے شام لے گئے آدھا میری توڑے کافلے تے نگاہ پہیے وین کر کے آگیا میرا اللہ اے مسافر تبتنا تبلے بہدے آباد رہو مالک عبادت قبول فرماوے آدھا میرا اللہ میں قدہ سنسا بطول دیا دیا شام دیا قیدہ نبھا کے لانے دے روزے دول گئیاں سیدہ دے کافلہ میرا کافلے دا سلار مایا میں بھی تیرے مرشد مندنا لا قافلے آلے تیرے مرشد مندنا لے سیدہ دے مومن فرقے تو اکبر دے بابے نو پانی رونا ہے امام آدم میں پانی نہیں ہے خون بدر رونا خون دا نام ہے مومن دے غریب خون رو جگر پھٹ ویسیا رات ود گئی ہے تیرو کیا دن کے دسا میرے جگر نکھا بازار کی آباد رہو مالک تیری عبادت قبول فرماوے مالک تیری قرص قبول فرماوے رات رو کیا دن کے دسا میرے جگر نکھا بازار کی تیوں سارتے غم داتا دے سید آدم میں نہیں بھلدا ہو جوے مسلمان میری بین دلٹے مالک عبادت قبول فرماوے مالک تیری پرسے قبول فرماوے امامہ دے قافلہ میرا قافلے دا سالار میں بھی تیرے مرشد مندنا اللہ قافلے آلے تیرے مرشد مندنا امامہ دے نارل کرویے مگر اتے نہیں اس قافلے دے کول بھائی جان لگے کہ امام ٹر دے آندن پیچھے پیچھے مومن ٹر دے آندن ہے پپی دے مامل دے کول امام آگیا دینا اما مومن آگئے
بی بی آدھی سجاد مومن آگو وین ہون کرے جڑا زمین دے بنے دے بیا کردہ مومن آدھا میرا اللہ مسافر دوتنا دولے ویدہ میرا اللہ میں قدہ سنسا جو بطول دیا دیا شام دیا قیدہ نبھاؤ کے لانے دے روزے دول گیا بھائی جان پہلا مین کیتا دو جمعین کر کے دل نے سوچ کے آدھا شاید اے او نہ ہوئے مالک عبادت قبول فرماوے اور جوانوں ماتمیوں وقت دل نو تسلی دے کے آدھا نہیں ہوتا تریون جمع حملہ دا پورے تو کوئی رب دا لٹے تے اجڑے ہویا کافلہ پیاندہ ہے چاچا دی تری جمعین کر کے مومن چپ ہویا جو محمد دا پردہ علی دی حلایا بی بی آدھی سجاد مومن نو آگ دے تھکا نہیں ایک وین اور کرے میں تیری جنت زامنہ سید آدھا رونا لیا میری بھوپی پہ آدھی ایک وین اور کر میں تیری جنت زامنہ جنت دا نام آیا مودے بھار مٹیاں دے جنے قدمہ تے اٹھلا کیا دے بیمار تو جو آدھا جیدیا جنت پہ دے دیئے میں نو اللہ دے ناؤ دے دسائے کوئی مدینے علی زینب سیدہ دے گل لاٹھارا بھراوان دی بہنے میں تیرے پیر دا بڑا پتر سجاد آدھے مولا من گیا جوان بھراوان دی کمر دا زور ہو دینا مولا اکبر ٹر گیا تڑی کمر ٹوٹ گئی ہے اے اللہ ساوداڑی کی تے چٹی ہے تر رات کیوں ودر ہو دے ہو رات ود گئی ہے دجگر تے ادرہ کے پیادہ جٹھی مار بردی او بے غیر تو بیچا میری یکیاں رنگ بدلا